اللہ تبارک و تعالی دری قسم عالم جہان پیدا کری، دری قسم جہانونا اللہ تبارک و تعالی پیدا کری، او دی ہر یو جہان او دی ہر یو عالم حالات کیفیات دا دبل جہان نا مختلف تھی. یو جہان اللہ رب العالمین دا سے پیدا کرے رہے چی پہاغ جہان کے ہمیشہ دا پارا بخوشحالی، ہمیشہ دا پارا براحت وی، آرام بوی، سکون بوی. پہاغ جہان کے دا غم، دا پریشانی او دا تکلیف نم او نشان بنے وی، التبا ہمیشہ دا پارا راحت وی. پہاغ جہان کے با ہمیشہ دا پارا سکون بوی، خوشحالی بوی. ہاغ جہان تا، ہاغ عالم تا عالم جنت وی لگی، چی پا جنت کے با ہمیشہ دا پارا خوشحالی، ہمیشہ دا پارا براحت وی، ہمیشہ دا پارا با آرام و سکون وی. التبا دا غم، دا پریشانی، دا تکلیف او دا مصیبت نم او نشان بہ نوی. دویم عالم اللہ تبارک و تعالی ہاغ پیدا کرے دی چی پاغی کی ہمیشہ دا پارا با تکلیف، ہمیشہ دا پارا با پاغی کی غم وی، مصیبت بوی، پریشانی بوی. پہاغ جہان کی دا راحت، دا سکون، دا نعمت او دی آرام نم و نشان بہم نوی. اگر سراسر دا پریشان عالم دے، دا مصیبت جہان دے، ہاغ جہان تا، ہاغ عالم تا عالم جہنم ویری کی، چپ جہنم کے با ہمیشہ دا پارا مصیبت بوی، تکلیف بوی، غم بوی، پریشانی بوی. پا جہنم کے دا راحت، دا سکون، دا نعمت او دے آرام نم او نشان بہن دے. او دریم جہان اللہ رب العالمین دا سے پیدا کرے دے چپاغی کی یو طرف تا راحت، نو بل طرف تا با پریشانی. یو طرف تا کہ التا سکون، نو بل طرف تا با التا مصیبت. دا جہان دا غم او دا پریشانی، دا راحت او دا سکون، دا مجموعی نم دے. او دے عالم تا عالم دنیا وی لگی، چپ دنیا کی یو طرف تا پک انسان باندے خوشحالی راضی، نو بل طرف تا پا دغا انسان باندے غم ہم راضی. پا دی دنیا کی کہ یو طرف تا پا انسان باندے راحت، سکون او آرام ورتا ملاوی گی، نو بل طرف تا مصیبت، تا پریشانے مخامخ کے دل ہم ورسر بھی. نو دا جہان اللہ رب العالمین دا سی پیدا کرے دے چی پدے کی غم ہم دے، پدے کی پریشانی ہم دا، پدے کی راحت او سکون چین آرام ہم دے. دی دنیا راحت، سکون، آرام ہم پائیدار ندے، ہمیشہ دا پارا ندے. او دی جہان پریشانی، تکلیف او مصیبت دا ہم ہمیشہ دا پارا ندے. دی جہان نہ راحت پائیدار او نہ مصیبت پائیدار، نہ غم ہمیشہ دا پارا او نہ راحت خوشحالی ہمیشہ دا پارا. پدی دنیا کے اس پورے داسی او انسان نہ دے تیر شوی چی اغدا دعوو کی چی پما بندے چرتا مصیبت نہ دے راغلے، پریشانی نہ دا راغلے، غم نہ دے راغلے، تکلیف نہ دے راغلے. داسی انسان با دنیا کی تاسو دا میلا ہونے چی. ہر انسان بندے کو خوشحالی راغلے دا، نو غم ورسرا اللہ تڑلے رے، راحت تین ورسرا مصیبتوں اللہ تڑلے رے.